مختصر سورت تلاوت کی تھی، انہوں کاری صاحب ہر تھے قابو پر چھوڑوا رہے۔ سورت دا نام ہے سورت الکوثر۔ الکوثر دا معنی حافظ ابن کثیر رحمہ اللہ نے خیر کثیر فرمایا۔ اس سورت دا جڑا دعویٰ موضوع ہے او تسلی للنبی صلی اللہ علیہ وسلم ہے کہ اس سورت کے اندر اللہ کریم نے اپنے آخری پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے تسلی دی۔ ساڑی جماعت دے جڑے اکابرین علماء کرام اللہ نے بڑا ہی انہاں ملکہ صلاحیت عطا کی ہے کہ او قرآن مجید دیاں سورتاں دا خلاصہ مفہوم مطلب اتنے سادہ عام فہم انداز دے اندر بیان کر دے جدے کولوں علماء بھی طلباء بھی اور عوام جڑے نو یکساں مفید ہوئے۔ تساں مکمل توجہ رکھو۔ سورت دا نام الکوثر، معنی دا خیر کثیر، عنوان دا تسلی للنبی صلی اللہ علیہ وسلم۔ تسلی دیون دی بھی ایک وجہ مفسرین نے بیان فرمائی کہ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی نرینہ اولاد فوت ہو گئی، یعنی بیٹا۔ اس وقت جڑے مشرکین مکہ کفار انہوں نے طعنہ ماریا، وہ آکھن لگے کہ ایدے اب تر مقطوع النسل ایدہ بیٹا تے ہے کوئی نہ، بس ایدے مرن دی دیرے ایدہ نام و نشان مٹ لگے۔ اللہ نے اودے جواب دے اندر اپنے پیغمبر نو تسلی دے دیا فرمایا کہ میرے پیغمبر اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، اَسْوَطًا الکوثر عطا کیتا، یعنی خیر کثیر عطا کیتا۔ اس وجہ تو میرے پاک پیغمبر تواڈا ماں کدی ختم نہیں ہونے لگا۔ میں دی مزید تفصیل کرتا ہوں۔ ساڑی جماعت نے بہت بڑے عالم حضرت مولانا حسین علی الوانی رحمہ اللہ دے شاگرد اور شاگرد بھی خاص حضرت مولانا محمد طاہر پنجپیری آنکھو رحمت اللہ تعالی، انہوں نے بڑے پیارے انداز نال سورت کو حل کیتا۔ او فرماتے ہیں کہ سورت دے اندر 4 گلاں ذکر ہویا۔ اللہ فرمایا میرے پاک پیغمبر 2 چیزاں اساں تن عطا کر رہے ہیں، اور او دے بدلے دے اندر 2 چیزاں تساں میرے پاک پیغمبر میرے واسطے خاص کر دے۔ اساں 2 چیزاں دے رہے ہیں، ایک تے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، اول نمبر تے تن الکوثر دے رہے ہیں، یہ میں تفسیر کرنا انشاءاللہ۔ دوسرے نمبر تے اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ، اساں ایتن انعام دے رہے ہیں کہ تواڈا دشمن جڑے او بے نام و نشان ذلیل تباہ و برباد ہو۔ تساں میرے پاک پیغمبر کی کم کرنے 2 چیزاں میرے واسطے خاص کرو، فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، پہلی چیز نماز خالص میرے واسطے اور قربانی بھی خالص میں اللہ واسطے۔ نماز دے اندر 2 قسم دی عبادت آ گئی، قولی عبادت بھی اور بدنی عبادت بھی۔ اسائے نماز پڑھ دے رہے ہیں التحیات للہ والصلوات والطیبات،
یہ جو اللہ نے بھی حکم دیتا کہ ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین، تو جگہ نماز خالص اللہ واسطے، قولی اور بدنی عبادت خالص اللہ واسطے، اے دے اندر شرک اعتقادی دی تردید ہو گئی، یعنی جڑا عقیدے دے اندر شرک ہوندے او دی تردید ہو گئی۔ مثلا جلے پکار خالص اللہ دی ہے، اس وقت عقیدہ بن گیا کہ ما فوق الاسباب، دنیا پوری کائنات دے حالات جڑن والا اکیلا اللہ ہے، جدہ عبادت بندگی اللہ خالص دی کرنی، خالص اللہ دی کرنی، اے شرک اعتقادی دی تردید ہو گئی ہے۔ اور ہر میرے پاک پیغمبر قربانی بھی خالص میں اللہ دی رضا واسطے کرنی، جویں فرمایا لِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَى مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ، اساں ہر امت واسطے مقرر کیتا ہے کہ آپ نے رزق چھپایا دے اندروں جداں اس نو ذبح کرن تے او دے اوتے نا کہندا ذکر کرن، لوگ لاگ مناد عزا یا غیر اللہ دا یا غیر اللہ دی خوشنودی واسطے دے رہے، جداں ہر میرے پاک پیغمبر نماز میرے واسطے، اے دے اندر شرک اعتقادی دی تردید ہو گئی، ہر قربانی میرے واسطے، اے دے اندر شرک فعلی دی تردید ہو گئی ہے۔ ہن دوبارہ سمجھو، پنجپیری صاحب رحمہ اللہ دے نزدیک وہ فرماندے کہ دو انعام میرے پیغمبر تو دے رہے ہیں، پہلے نمبر تے الکوثر، دوسرے نمبر تے تواڈے دشمن نو تباہ برباد کرنے، تساں دو کم خاص میرے واسطے کرنے، عبادت نماز بھی میرے واسطے تے قربانی بھی میرے واسطے۔ یقین جانو لوگ والے دن پوچھ دے بھائی حضرت صاحب ایک کوئی حال دسو آج ساڑھے دشمن بڑے انتظام جی نظر بد لگ گئی، جادو دے اثرات ہو گئے تے فلاں فلاں، بڑی لمبی چوڑی لوگ گل کرتے ہیں۔ دشمن دو طرح دا ہوندے، ایک جنہ وچوں تے ایک انسان ہے، لِكُلِّ نَبِيٍّ عَدُوًّا شَيَاطِينَ الْجِنِّ وَالْإِنسِ، جنہ چوں بھی دشمن ہوندا انسان دا تے انساناں چوں بھی دشمن ہوندے نے انسان دے۔ دشمن نو تباہ برباد کرن دا نسخہ جڑا قرآن دسے او اے وے کہ خالص اللہ دی عبادت زیادہ تو زیادہ، اللہ دی عبادت نماز قائم کرن والے بن ونجو، تواڈے تے ہر طرح دے دشمن دا حملہ اللہ آپے ناکام کیتے سی۔ کہ وظیفہ نماز کا تاں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تعلیم دیتی کہ جدہ بھی کوئی مشکل آوے سب تو پہلے اللہ دے کہ عاجزی کرو، یعنی نماز قائم کرو۔ اللہ دے نبی نماز وال دوڑ دے۔ میں رستے دیئے چھوٹے بھائی نالیو گل کر رہے ہوں کہ جناب ساڑھا دعوی ہے کہ خالص کن پکارنا، ایمانداری نہ دسو کہ جدہ ساڑھے ہوتے مشکلات آلیاں، ساڑھے جو کوئی اللہ قلیل آدمی اسی جڑا پہلے آکے نماز دی طرف متوجہ ہوئے، ڈاکٹر در بے شک وجو، حکیمہ طبیبہ در بے شک وجو، لیکن سب تو پہلے کہنے دربار چاکے چکو، پہلے اللہ کو منگو۔ اسباب پیدا کرنا اللہ کون ہے، اسباب دا مالک کون ہے؟ برحال ساڑی جماعت ایک بہت بڑے عالم مولانا عبدالغنی جاجری رحمت اللہ تعالی علیہ، انہوں نے ایک سورت نو ایک اور انداز نال حل کی تھا۔ وہ فرماندے کہ ترے چیزاں سورت الکوثر دے اندر موجود ہیں۔ پہلے نمبر پہ فضائل محمد صلی اللہ علیہ وسلم، کیڑی شے فضائل؟ انا اعطینا کل کوثر، اے میرے پیغمبر دے فضائل شان ہیں۔ دوسرے نمبر پہ فرائض محمد مصطفیٰ، نبی علیہ السلام دے ذمے جڑے فرائض ہیں او ایمن فصلی لربے کا منہر، میرے پیغمبر نماز بھی اپنے رب واسطے تے قربانی بھی اپنے رب واسطے۔ اور فرماتے ہیں کہ تیسرے نمبر پہ دشمن دی شکست دا اعلان ہے، ان شانئک هو الابتر، میرا پیغمبر تہاڈا دشمنی بے نام و نشان ہو سی، وہ ذلیل و خوار ہو سی۔
شیخ القرآن مولانا غلام اللہ خان آخو رحمت اللہ تعالی علیہ انہوں نے ایک اور انداز نال حل کیتا سورت او فرماتے ہیں کہ سورت دے اندر چونکہ ترے ایتاں سورت دے اندر ترے گلاں پہلی گل ہے مقام محمد دوسری گل ہے پہلی گل مقام محمد دوسری گل کام محمد کہ محمد پاک دا کم کے کام محمد تیسری گل انجام دشمنان محمد ان شانئک اول ابتر اے دشمن دا انجام ہے تے پیغمبر دا کم کیڑا ہے ساری زندگی دا خلاصہ کڈنا پیغمبر دی سیرت دا خلاصہ دو لفظ بیان کیتا جا سکدا کہ پیغمبر نے خود بھی ہر طرح دی عبادت خالص اللہ دی کی تھی تے لوگوں نوں بھی اسی گل دی دعوت دی کہ ہر طرح دی عبادت کیدی کرو اور انا اعطینا کل کوثر اے پیغمبر کا مقام اللہ نے ذکر کیتا کفار تانا مارن کہ اے اب تر معاذ اللہ اے دا بیٹا فوت ہو گیا اے دا نام و نشان مٹ وجنا اللہ دے جواب دے اندر تسلی دیندے ہوئے فرماندے انا اعطینا کل کوثر اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے شک اساں تن عطا کیتے الکوثر مفسرین نے اس لفظ دے 15 مصداق ذکر کیتے الکوثر دا معنی ہے کہ میرے پاک پیغمبر اساں تن خیر کثیر عطا کیتے اے جڑے تواڈے خلاف گلاں پہ کرے مل کے دا نام و نشان مٹ ونجنے نہیں یہ گل نہیں میرے پاک پیغمبر اساں تن الکوثر عطا کیتے ادا ایک مصداق میں جداں دن قیامت دا ہونا اس وقت لوگاں دیاں 120 صفاں بننیاں او دے اندر امت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی 80 صف پڑھنی ہے ایک دا ایویں مصداق مفسرین نے ذکر کیتا انجے طرح مفسرین نے ایک اور مصداق ذکر کیتا اے لمحہ پہ مرے دن کہ محمد رسول اللہ دا بیٹا کوئی نہیں اے دا نام و نشان مٹ ونجنا اللہ فرماندے نے انا اعطینا کل کوثر اے میرے پاک پیغمبر اساں تن الکوثر یعنی بیٹیاں عطا کر دتیاں اے تے جاہل بندے دی سوچ خالص ہندوانہ تے کافرانہ سوچ کہ جس بندے دا بیٹا نہ ہوئے دی اولاد ختم ہو گئی تے جڑی اسلام دے مطابق والی سوچ جنوں اللہ بیٹیاں عطا کر دے او دی نسل بھی اگاں چل دی رہندی اللہ فرماندے میرے پیغمبر ساتن بیٹیاں عطا کر دتیاں تے دی شان تے عظمت والیاں بیٹیاں عطا کیتیاں تواڈیاں بیٹیاں دے اندروں تواڈی اولاد جاری رہنی یعنی اس اعتبار نال وی تواڈا نام باقی رہنے کہ جڑے صحابہ کرام تن روحانی اولاد دتی اس اعتبار نال وی تواڈا نام باقی رہنے انا اعطینا کل کوثر ایک اور مصداق مفسرین جڑا بڑا مشہور ہے کہ الکوثر تو مراد حوض کوثر ہے جداں دن قیامت ہونا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے میدان محشر دے اندر اللہ دے پاک پیغمبر نے کھڑا ہونے الکوثر جنت دی کنارے جڑی اللہ دے پاک پیغمبر دا مقام سقف عرش الرحمان جدی چھت اللہ دا عرش
عرش اتھے کہ نہر جدا نا الکوثر ان قیامت دی اسے نہر دے اندروں اللہ نے دو پرنالیاں دا نزول کرنا ہے ایک سونے دا پرنالا ہونا تے ایک چاندی دا پرنالا ہونا میدان محشر دے اندر ایک حوض ہونا جدو تے اللہ دے پاک پیغمبر نے کھڑا ہونا جدا نا الکوثر اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ او دی جڑی لمبائی ہے ایک ماں دی مسافت دے برابر دی لمبائی ہے او دی چوڑائی دو سیڈا تو برابر ہونی او دی جڑے پیالے موجود ہونے انہاں دی تعداد آسمان دے ستارے دے برابر ہونی جس بندے نے ایک مرتبہ تو پانی پی لمنا جنت دے اندر داخل ہونا تک نو پیاس نہیں لگنی آکو سبحان الکوثر دا مصداق حوض کوثر اور ایک اور مصداق مفسرین ذکر کیتا فرمایا انا اعطیناک الکوثر اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ تہاڈا نام ہمیشہ رہنے کیوں جے اساں تانوں الکوثر جو عطا کیتا الکوثر دا معنی خیر کثیر دا معنی اے قرآن مجید تن عطا کیتے میرے پاک پیغمبر جویں قرآن نے ہمیشہ رہنے انہیں تواڈے نام نے بھی ہمیشہ رہنے جویں اللہ فرماندے نے یؤتی الحکمت من یشاء ومن یؤت الحکمت فقد اوتی خیرا کثیرا اللہ فرماتے ہیں جنہوں چاہیے اساں حکمت دنائی دے دے دیا یؤتی الحکمت من یشاء ومن یؤت الحکمت فقد اوتی خیرا کثیرا کہ جنہوں اساں حکمت دنائی تے فام دے دے دیے انہوں اساں خیر کثیر عطا کر دیتا ہے ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے مدارک دے اندر دا مطلب بیان کیتا ہے اور فرماتے ہیں خیر کثیر تو مرادی قرآن مجید اللہ فرماتے ہیں میرے پاک پیغمبر اساں تن قرآن مجید عطا کر دیتا ہے جویں قرآن لا زوال تے لا ریب تے ہمیشہ رہن والی کتاب ہے میرے پاک پیغمبر انجے تہاڈا نام بھی ہمیشہ رہنا ہے شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ تعالی علیہ او فرماندے ہوندے ہیں اے وی الکوثر ہے تے جڑا میدان محشر دے اندر حوض ہونا جتھوں اللہ دے پاک پیغمبر نے پانی پلاونا ہے او دا نام ہی الکوثر ہے جس بندے نے دنیا دے اندر اپنا عقیدہ اس الکوثر قرآن دے مطابق بنا لیا دن قیامت دے اللہ نے اس حوض کوثر والا پانی انہوں نصیب کر دینا جیدہ عقیدہ اس قرآن والے کوثر دے مطابق نہیں انہوں پھر نبی دے ہتھوں ہی الکوثر والا جام نہیں مل سکتا اچھا فرمایا انا اعطیناک الکوثر اے میرے پاک پیغمبر ساتن الکوثر عطا کر دیتے ایک دا اور مصداق مفسرین نے ذکر کیتا جدا دن قیامت دا ہونے اللہ نے اپنے آخری پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مقام محمود عطا کرنے اور الکوثر تو مرادی مقام محمود جویں اللہ نے پہلے وعدہ کی تھے میرے پاک پیغمبر وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا پتنی یہ تھوڑا سپیکر صاحب بڑا بیلا یا پتنی میری صحت نہیں ٹھیک بہرحال توجہ رکھو فرمایا میرے پاک پیغمبر محمد رسول اللہ وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ رات دے اندر اٹھ گیا کر میرا پیغمبر تے میرے سامنے قیام کیتا کر رات دے حصے دے اندر میرے پاک پیغمبر میری عبادت کیتی کر جڑی نافلۃ لَکَ جڑی اساں تواڈے واسطے زائد مقرر کر دیتی میرے پاک پیغمبر رات نو عبادت کرنا تواڈا کم ہے
لفظ اللہ دے بارے بولیا جائے ایدا مانا امید والا نہیں ہوتا ہے چاچر جگہ دے وائے نالا لینو ایدا مانا پھر یقین والا ہوتا اللہ فرما دے میرے پاک پیغمبر تو رات میں میری عبادت کر اسا رب کا یعنی یقیناً تیرا رب مقام محمودا ان کی آمد تن مقام محمود عطا کرے گا اللہ دے پاک پیغمبر دی وقت عبادت دا بلا کے حال ہوگا اللہ دے پاک پیغمبر بخاری دی حدیث ہے ایک دے اندر حضرت عمر رضی اللہ تعالیٰ نو روایت پہ کر دین اسے بخاری دی حدیث ہے جے دے اندر امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بھی روایت کر دیا کہ اللہ دے پاک پیغمبر رات میں اس طرح عبادت کر دے اتنی لمبی عبادت جو اللہ نے فرمایا ہے أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا میرے پاک پیغمبر محمد رسول اللہ کمبل یا کمبلی اوڑھ کے سون والے چادر اوڑھ کے سون والے قم اللیل الا قلیلا میرے پاک پیغمبر رات میں کھڑا ہو گیا کر مگر تھوڑا کھڑا ہویا کر نصفہ امین قسم منو قلیلا رات دا کچھ حصہ یا دن لو کچھ زیادہ ہی میرے پاک پیغمبر تن اختیار ہے لیکن ورتل القرآن ترتیلا میرے پاک پیغمبر ٹھہر ٹھہر کے تے لفظوں جدا جدا کر کے سونا کر کے قرآن پڑھیا کر اللہ دا پیغمبر رات میں عبادت اتنی لمبی کر دے جو عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے دوپٹے نوں اکٹھا چکرے دیاں تے او دے تے پھوکے مار کے اللہ دے پاک پیغمبر دے قدمین مبارک دی ٹکور بھی کر دیاں حتیٰ کہ نبی علیہ السلام دے جڑے قدم مبارک نے سج ویندے تے انہاں دے تے ورم تک آوندا بخاری دے اندر موجود ہے ایک دن تے اللہ دے پاک پیغمبر نے ایڈی لمبی عبادت کی تھی کہ اللہ دے پاک پیغمبر دے جڑے قدم مبارک نے پھٹ گئے تے مسلح خون رنگین ہو گیا عائشہ صدیقہ فرماون لگیاں اے اللہ دے پاک پیغمبر جی لیغفر لک اللہ ما تقدم من ذنبہ وما تأخر اللہ کریم نے تے تواڈیاں ساریاں خطائیں معاف کر دیتیاں پیغمبر معصوم ہوندے انہاں دے کول گناہ یا غلطی تے ہو نہیں سکدی جڑیاں اجتہادی خطائیں نو بھی اللہ نے معاف کر دیتیاں یا جڑے تواڈے تے تے الزام لگیاں انہاں نو اللہ نے دور کر دیتا اے اللہ دے پاک پیغمبر جی بھلا دی لمبی کیوں عبادت کر دیو ابو اللہ دا نبی کہن لگا افلا اکون عبدا شکورا ایشا تو کیا پسند نہیں کر دے کہ جدا نام آماد رجسٹر کھلے او دے اندر لکھے ہوئے کہ محمد اللہ دا بندہ بھی آئی تے شکر کرا والا بندہ آئی اللہ بڑی لمبی عبادت کر دین اللہ دے پاک پیغمبر ویسے مومنہ دی علامت نہیں یبیتون لربہم سجدا و قیاما انہاں دی راتاں بیت یعنی گزر ویندیاں سجدے دے اندر یا قیام دے اندر لیکن تیرا میرا کیا ہے پھر اسی آدھا جی ساڑھو تے دشمن کامیاب ہے باویں جنہ چوئے تے باویں انسان نہ چوئے دشمن حملے ہوندے تاں کامیاب ہوندے پہن اساں عبادت رب دی چھوڑ دی اللہ اکبر اسی تے 5 وقت دی نماز پڑھ کے راضی نہیں یہ نماز کو پڑھ لواں تے پھر نفلہ دے نیڑے نہیں ویندے لیکن ادے ویکھو حال نبی دا جڑے معصوم امام الانبیاء پوری رات عبادت دے اندر گزر ویندی اچھا وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا
اے میرے پاک پیغمبر رات نو میری عبادت کر تہجد اکھیندے عشاء تو بعد صبح صادق تک جڑا وقت ہوندے اے دے اندر جڑی نفلی عبادت ہوندی او دا نام تہجد ہوندا لیکن اصل دے اندر اپنی نیند نو قربان کرنا ایک مرتبہ سو وجنا پھر اٹھی کی جڑی عبادت ہوندی اے افضل ہوندی ہے تہجد دے معاملے دے اندر اللہ دے پاک پیغمبر نو اللہ نے آپ فرمایا اے کم کر میرا پیغمبر میں تین مقام محمود عطا کراں گا جڑا الکوثر دا ایک مصداق میں ذکر کر رہا ہوں دن قیامت ہونے لوگ ننگے بدن تے ننگے پاؤں تے ننگے سر ہونے سورج جڑا بھی سوانے دے دوتے ہونا زمین بھی تانبے دی ہونی ہر بندہ جڑا گناہگار بندہ یا کافر بندہ او تے میاں بد حواسے تے بڑا غمگین بڑا پریشان ہر بندے دی خواہش ہونی کہ جنت جہنم دے فیصلے کا چلو بعد چو سن لیکن کوئی اللہ نو اتنی غلط کرے کہ اللہ کریم حساب و کتاب شروع کر دیوان لیکن اللہ دے اگے سفارش کوئی کرن والا نہیں ہے حتیٰ کہ لوگ چلدے چلدے آدم علیہ نبینا علیہ السلام دے کولا سن تے انہاں نو اقسم تو سم بسجود ملائک بھی ہو تے ابو البشر بھی ہو اللہ دے اگے ایو کچھ سفارش کرو چاہ کہ اللہ کریم حساب و کتاب شروع کرے ابو آدم علیہ السلام نے اکھنے لسو لہا لسو لہا میری تے پوزیشن نہیں کہ میں اللہ دے اگے اتنی ساری گل کراں اتنے تا لوگ آدھے نا خدا سائیں دے پکڑے چھڑاوے محمد محمد دے پکڑے چھڑا کو نہیں سکتا نبی دا مقام بڑا بلند ہے نا اتنے لوگ پیرہ دے بارے آدھے وجہ بس انہاں دے ناتے سال بعد کوئی بکرہ چھترہ کٹا وچھا لیلا دنبا ککڑ انہاں دے ناتے دیتی رکھو کوئی 11ویں 12ویں 13 17ویں 40واں کوئی اور میلہ ٹھیلا اے لائی رکھو کوئی ضرورت نہیں عبادت دی اے سانو چھڑا کے سدھا لے ویسے تے اتھے آدم علیہ السلام آدھے لستو لہا میری تا اے اتھارٹی دے حیثیت نہیں کہ میں اللہ نو آتا القصہ لوگ پھر نوح علیہ السلام کو ابراہیم علیہ السلام کو عیسیٰ علیہ السلام کو موسیٰ علیہ السلام کو ہر پیغمبر نے آکھنا کہ لستو لہا میری اتھارٹی دے حیثیت نہیں حتیٰ کہ لوگ آسن اللہ دے پاک پیغمبر اکو صلی اللہ علیہ وسلم جد اللہ دے نبی کو لازم اللہ دے نبی نے فرمایا امالہا میرا مقام میں ضرور اللہ دے کے عرض کروں گا لیکن اللہ دے پاک پیغمبر نے عرض کوئی نہیں کرنی اتنی غلطی کرنی کہ انا لہا میرا مقام ہے اس بعد اللہ دے پاک پیغمبر نے اللہ دے حضور سجدہ ریز ہو وجنا ایڈیاں لمیاں حمد و ثنائی کرنیاں اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ انہا حمد ثنا دمن ہونے علم کوئی نہیں اللہ نے میرے دل دے اندر القاء کر دے میں اللہ دی حمد و ثنائی بیان کرنیاں حتیٰ کہ اللہ نے فرماونے اے میرے پاک پیغمبر اپنا سر مبارک اٹھاؤ شفاعت شفاعت سمنگو تے توڑی گل پوری کی دیونی اس وقت اللہ دے پاک پیغمبر نے اللہ دے حضور سفارش کرنی جیدہ نا شفاعت عظمہ بھی ہے جیدہ نا شفاعت کبرہ بھی ہے اے جڑی اصطلاح علماء کرام دی قرآن و حدیث دی تا نہیں ہے اللہ دے پاک پیغمبر نے اس موقع دے شفاعت کرنی دے حساب و کتاب شروع ونجنا ہر بندے دی زبان دے ہوتے محمد الرسول اللہ دی تعریف دے کلمات ہونے اسے موقع تے اللہ نے لواء الحمد والا جنہ بھی عطا کرنے اے جڑی شفاعت کرنی اللہ دے پاک پیغمبر نے ایو تے مقام محمود اللہ فرماتے ہیں انا اعطینا کل کوثر میرے پاک پیغمبر اساں دن قیامت دے تو مقام محمود بھی عطا کرنے جنہوں اللہ نے دن قیامت دی اتنا بڑا مقام عطا کرنا ہے دنیا تے بھی تے آخرت دے اندر پھر اودا نا کدی مٹ سکدا ایک چند مصداق میں ذکر کی تل نہیں دے بڑی لمبی گفتگو ہو سکتی وقت دی قلت فرمایا انا اعطینا کل کوثر
میرے پاک پیغمبر اساں کن قرآن عطا کیتے، اساں کن صحابہ کرام دی جماعت عطا کیتی، اساں کن بیٹیاں عطا کیتیاں، اساں کن بڑی امت عطا کیتی، اساں کن لواء الحمد والا جھنڈا دینے، مقام محمود بھی کھڑا کرنے۔ ہن میرے پاک پیغمبر تساں کے کم کرنے، فصلی لربک وانحر، میرے پاک پیغمبر نماز بھی میرے واسطے تے قربانی بھی میرے واسطے۔ بندگی خالص جدا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خالص اللہ دی بندگی کر رہے ہیں، جے تن تے من چاہیدہ کہ عبادت کریے پھر اتفاقی گل ذہن چاہیے۔ علماء کرام کو سنیے، امیر شریعت سید عطا اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ تعالی علیہ وہ کہتے ہیں تقریر کر رہے ہیں تے بڑے جوشیلے خطیب بڑا اللہ نے ملکہ عطا کیتا ہے انہوں نے خطابت دا وہ جو آئے نا نبی دی تعریف دیتے، زلفہ دی تعریف، چہرے دی تعریف، دندان مبارکہ دی، رخسار دی، انجھے تعریف کردے آئے نا جوش تے اپنے سر نو دیتا جھٹکا تو ٹوپی ہوئی اٹھ گئی یا بعضا دن ٹوپی رکھ دی کوئی نہ، زلفہ انجھے بکھر گئیاں، آکھن لگی تو ایڈا سونا ہے دل کرندہ تن سجدہ کرنا۔ لوگ حیران ہو گئے وہ شاہ صاحب کے یادے پہن اتھائیں دوبارہ سر نو جھٹکا دے کے آکھن لگے جدا میں ایڈے حسین ویداں اپنا متھا زمین تے رکھ کے آدھے سبحان ربی العالی، لہذا جنوں تو محمد سجدہ کردا میں عطا اللہ شاہ بھی حسین سجدہ کردا۔ سبحان اللہ۔ فصلی لربک وانحر، اے میرے پاک پیغمبر نماز بھی میرے واسطے، نماز دے اندر دو طرح دی عبادت آ گئی، قولی عبادت بھی آ گئی، اے دے اندر بدنی عبادت بھی آ گئی، اے دوئی عبادت بھی میرے واسطے خاص تے وانحر تے مال والی عبادت بھی میں اللہ واسطے خاص کرنی تے انسان دی پیدائش دا مقصد وما خلقت الجن والانس الا لیعبدون، انسان دی پیدائش دا مقصد بھی اللہ دی عبادت ہے، پیغمبر دی دعوت بھی یہ کہ لوگو ادعو الاللہ، میں تنو اللہ دی طرح بلانا، یعنی ہر طرح دی عبادت کرنی تے خالص اللہ واسطے کرنی نے۔ نظر نیاز بھی اللہ دا حق ہے، منت منوتی بھی اللہ دا حق ہے، دعا تے پکار یہ بھی خالص اللہ دا حق ہے۔ اے میرے پاک پیغمبر ہر طرح دی عبادت خود بھی میری کرتے لوگن بھی اس گل دی دعوت دے، میں تینوں انعام دوسرا کیڑا دینا ہے، ان شانیا کہوں علی ابتر، جڑا تیرا دشمن ہونے انہوں میں ذلیل و خوار کر دینا ہے، او تا میں نام و نشان مٹا دینے۔ وقت انجے ہویا کہ اللہ دے نبی نے جدہ خالص اللہ دی عبادت بندگی کی تھی، جڑے جڑے نبی دے دشمنان اللہ نے انہوں نے دنیا دے اندر ذلیل و خوار کر دیتا۔ اگر مالی عبادت تے تھوڑی مختصر گل کیتی جائے کہ صحابہ کرام دا تسی شوق جوش جذبہ دیکھو کہ کس طرح مالی عبادت کر دیں۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ایک بار اعلان کیتا کہ من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ، جیڑا بندہ اللہ دی رضا واسطے مسجد بڑھائیں دے اللہ کریم جنت جو دے واسطے گھر بڑھائیں سب۔ اللہ دے نبی ایک گل کرن دے بعد فرمایا یہ مسجد نبوی تھوڑی ہو گئی ہے، اے دی توسیع کرنی، جیڑا بندہ اے نال علی زمین خرید کے وقف چکرے نا مسجد واسطے، میں محمد زامنہ کی دن کی امت اللہ جنت واسطے مقام ایک گل کرنی آئی۔ حضرت عمر رضی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے اٹھن 20,000 درہم دی جگہ خرید کے تے مسجد واسطے وقف کر دیتا۔ یہ کہنے کہ مالی عبادت کا میرا رہا واسطے۔ ایک داڑے غزوہ تبوک دی گل ہے جے دے بارے مشہور ہے کہ جنہوں جیش و اسرا کیندہ ہے، بڑے تنگی دی دن گرمی بھی سخت ہے، کھجوروں دا پھل بھی کم آیا تے جڑا ہرقل بادشاہ انہاں روم والا اس دھمکی چ دیتی کہ میں تواڈے اوتے حملہ کرنا ہے۔ اللہ دے نبی فرمایا کیوں نہ مدینے چ نکل کے سامنے دا مقابلہ کیتا جائے، لے اپنا مال ضرورت ہے اسلام نو۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ اے
اسے دن دی گل نے غزوہ تبوک دی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو کھڑے ہوئے تے آکھن لگے 300 اٹھ مع ساز و سامان دا لدے ہویا میں دیوان دا اعلان کیا ان تبدو صدقات فنعما ہی و ان تخفوها وتؤتوها الفقراء قرآن جتنا صدقات ذکر ہے کہ اگر تسا اعلانیہ صدقات دو یہ بھی اچھی گل ہے کہ جی چھپا کے دو یہ بھی اچھی گل ہے جڑے واجبی صدقات اعلانیہ دو جڑے نفلی صدقات افضل ہے کہ چھپا کے دو لیکن جدا اسلام نے جی ضرورت ہے اعلانیہ دیوڑ دی بھی اجازت عثمان غنی 308 ماہ سامان دا اعلان کیا اللہ دے نبی دوبارہ آکھے اور ضرورت ہے عثمان غنی دوبارہ ایو اعلان کیا تیئے واری اللہ دے نبی فرمایا اور ضرورت ہے عثمان غنی آکھن لگے یا رسول اللہ 308 ماز و سامان دا لدے ہویا تے نال 100 گھوڑا بھی تے نال پتنی 1000 کے 20000 دینار حضرت عثمان غنی آوڑ کے نبی علیہ السلام دی گود دے اندر انج پلٹ دیتے اللہ دے نبی انج الٹ پلٹ رہے تے آدن ما ذرہ عثمان ما عمل حاضر اليوم آج دے بعد عثمان دا کوئی عمل عثمان نو تکلیف نہیں پہنچا سکتا یعنی مزید نفلی عبادت نہ بھی کرے تے عبادت کافی ہو گئی اے صحابہ کرام دا حال آئی کہ بدنی عبادت قولی عبادت اور مالی عبادت کہندے واسطے کرتے ہیں وقف کر دیں دے ہوندیا اسے دن دی گل ہے ایک اور گل اتفاقی اسے دن دی گل ہے اللہ دے نبی جدا اعلان کیتا نا حضرت عمر رضی اللہ تعالیٰ نو آکھن لگے بھئی جدا بھی نیکی دا معاملہ آمدے نا ابو بکر پہلا نمبر لیتا آج کیوں نوے آج میں پہلا نمبر لینا ہے نیکی دے اندر ویکھے نے صحابہ کرام دی سوچ آئی ایک دوسرے کولو نیکی چکا ودھن دی تے ساڈی سوچ کی ہوندی ہے اے 70 لیا میں ہونڈا لینا اس ہونڈا لیا میں کدی کار لینی اس کوٹھا پایا میں دن پڑ جو اچھا پاونے جی ساڈی تگو دوڑے دنیا دے معاملات دے اندر جڑے عارضی ٹھکانے ذالک متاع الحیات الدنیا اے دنیا دا ساز و سامان ہے بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر و ابقی برحال حضرت عمر فرماون لگے کہ آج نیکی دے اندر میں سبقت لینی سدھے گھر لگے ہے سارا سامان چکٹھا کیتا ادھا مال گھر دا ساز و سامان گھر چ رکھیا تے ادھا نبی دی خدمت عالیہ ساڈے تے تے 40 پیسہ زکات ہوندی او دے کے ناراضی اشر 20 وجہ کی سیدا پیسہ اشر ہوندا او اللہ نے رات دے کے نہیں راضی تے انہاں دا صحابہ کرام دا حال ویکھو ادھا مال گھر حضرت عمر تے ادھا نبی دی خدمت عالیہ نبی علیہ السلام بیٹھے تاں پتہ لگتا ہے کہ معمولی جی گٹھڑی بنی ہوئی ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی او بھی لے کے آ گئے تے آن کے خدمت عالیہ پیش کی اللہ دے نبی دا سوال دا انداز ہی بدل گیا اللہ دے نبی فرمایا عمر گھر کتنا مال چھوڑ آیا تے کتنا لے آیا حضرت عمر بڑے خوش ہو کے آکھن لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادھا مال گھر چھوڑ آیا تے ادھا تہاڈی خدمت عالیہ دے اندر راہ جہاد تے خرچ کرن واسطے لے اللہ دے نبی فرمایا ابو بکر تو کے کیتے آکھن لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تے دیواراں تے ہاتھ مریندا رہیا باقی دے سوئی نہ رہ ونجے میں سارا مال تہاڈی خدمت دے اندر لے آیا گھر اللہ اور دے رسول دی محبت چھوڑ کے آیا حضرت عمر کہنے لگے ادھڑے میں قسم اٹھا کے آئی میں جیڑا ہی دل نہ لوں ابو بکر کولو میں نیکی چکا پاڑ فصل لربک وانحر عبادت نماز والی بھی کہندے واسطے تے مال والی عبادت بھی ایتھے قربانی کرنی پے ونجے نا اے ودے دن بولی بھی کولو پوچھ دے بھائی کوئی راہ کٹو جے دے نال میرے تے واجب نہ ہوے تے غیر شرعی قسم دے ہیلے ودے دن جڑیندے کدی جڑی کو خامد نو تبلیغ کیتی کھلوتی سونا تیرا ہو گیا تے مہینے بعد تے کولو لے لیندی میں قربانی تو بچ میرے ایک دوست ہے تے انہوں میں مسئلہ دسیا بھائی اگر عورت سونے چاندی دے نصاب دی مالک ہے نا تے او دے تے قربانی الگ واجب او عورت جڑی ہے اس دی پیغام بھیجے جی استاد نو دس میں اپنے سونے چاندی دا مالک بنا چھوڑے اپنے خامد لہذا زکات بھی ایو دے سی تے قربانی بھی یہ اچھی گل ہے اگر عورت کرنی تے کوئی حرج نہیں جائز ہے میں انہوں آکھیا بہونے دا کار تجربہ میں اولی مسیح بڑھان دا کروا بڑی شویل آلی میں کہ تو انجے نہ گھر وج کی بیگم واق چھوڑے اور سونا اور سارا کٹے نا ای اللہ دے راہ تے میں سارے دے اس جو وج کیا کچھ ہیں ایک ہی آکھی
کو دیونی تے 1000-1500 یا 2000 دے سونا سارا کتے دے آسے تو مسیح تے این تے جو چڑھا گلوتا تقریر سن کے او سکے دا مطلب یہ تے من مالک بنایا ہاں یہ ہیلے اگر کرنے نا خامد نو مالک بناونا تو جی مرضی کر چھوڑے تاد جا کے عورت دے اتو وہ زکاة تے قربانی اتر وجنی اچھا خیر فصلی لربکا ونہر میرے پاک پیغمبر نماز بھی میرے واسطے تے قربانی بھی میرے واسطے ایک ہم تو کر میرا پیغمبر ان شانیہ ہوں اللہ بتر کہ جڑا تیرا دشمن ہونے انہوں میں ذلیل کر دیا گا جڑا تیرا دشمن ہونے انہوں میں ناکام کر دے منا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم صفا دی چھوٹی دوتے آن کے جدا اللہ میں فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ میرے پاک پیغمبر قریبیاں نو ڈرا ہو کھلم کھلا توحیدی دعوت دے فَاصْدَعْ بِمَا تُؤْمَرُ وَأَعْرِضْ عَنِ الْمُشْرِكِينَ اے میرے پاک پیغمبر کھلم کھلا مسئلہ توحید بیان کر کہ جڑے مشرکین انہاں دے کولوں اعراض کر اللہ دا پاک پیغمبر صفا دی چھوٹی دوتے آئے تے لوگاں نو جمع کرن دے بعد اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے لوگو اگر میں محمد چلوا کھاں اس پہاڑ دے پرلے پاس ایک لشکر موجود ہے جڑا ہونے تواڈے اوتے حملہ کرن والا کیا تو سامنے پیغمبر دی یعنی میں محمد صلی اللہ علیہ وسلم دی گل من لے سو وہ آکھن لگے ضرور من لے سائے کیوں اساں بارہا دفعہ تواڈا تجربہ کیتا ہے ما رائنا فیک الا صدقا اساں تواڈے اندر سچائی تو علاوہ کوئی نہیں پایا اللہ دے پاک پیغمبر فرماون لگے اے تے دنیا دا معمولی خطرہ آؤ میں تو ایک بڑے خطرے کو ادا کرا جس خطرے دا عذاب دائمی تے ابدی تے ہمیشہ رہن والا اللہ دا پاک پیغمبر انہاں نو فرماون لگا پہلی گل سن لو انی رسول اللہ الیکم جمیعا سارے دی طرف رسول بنا کے بھیجیا گیا اس گل دے تے انہاں نوں کوئی تعجب تے حیرانگی کوئی نہیں ہوئی کیونکہ اپنے آپ نوں وہ ابراہیمی آکھن والے ہیں اس گل تے حیران کوئی نہ ہوئے آکھن لگے جے تو رسول دا اپنا پیغام سنا اللہ دا پیغمبر انہاں نوں آکھن لگا بات پڑھ لو قولوا لا اقرار کر لو لا الہ کوئی الہ نہیں کوئی معبود نہیں کوئی حاجت روا نہیں کوئی مشکل کشا نہیں کوئی عالم غیب نہیں کوئی مختار کوئی نہیں کوئی دیت پتر دین والا نہیں کوئی نفع نقصان دا مالک نہیں لا الہ الا اللہ لوگو اللہ تو علاوہ اور کوئی الہ تے معبود نہیں جدا اللہ دا پاک پیغمبر شہادت والی انگلی کھڑی کر گیا تے الا اللہ اس وقت پیغمبر دے دشمن سامنے آ گیا بیبیاں دشمن برادری جو تے بڑا قریب برادری جو سکا چاچا پیغمبر دا ابو لہب اے سامنے آ گیا تے پتھر بھی ماریا اللہ دے پاک پیغمبر نو جڑا پنڈلی مبارکہ دے تے لگا تے اللہ دے پیغمبر دا خون وہن لگ پیا تے انجی بد دعا یا جملے بولن لگ پیا اللہ نے او دے جواب دے اندر فرمایا میرا پاک پیغمبر میں جو تیرے نال وعدہ کیتا ان شانیہ کہو اللہ بتر جڑا تیرا دشمن ہوئے اسے ذلیل و خوار ہوئے اللہ فرما دے تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد اللہ فرمان دن تباہ ہو گیا بلاب بھی تے اندے دوئے ہاتھ بھی تباہ و برباد ہو گئے لیکن آیا کہ ادا کوئی عمل بھی اندے کم نہ آیا ما اغنا عنہ مالہ وما کسب تے جڑا مال اس کمایا یوں بھی اندے کم کوئی نہ آیا تے سیصلی نارا ذات لہب ان قریب سونو بھڑک دی ہوئی اگ دے اندر داخل کر دے منا تے اودی جڑی بیوی
ومراتو حمالۃ الحطب، وہ جڑیاں لکڑیاں کٹھیاں کرنے والی، یہ اللہ نے مذمت کہاں کی تھی کہ لکڑیاں تے کنڈے کٹھے کر کے پیغمبر دے رستے دے اندر سٹن والی۔ اللہ فرماتے فی جی دیا حبل من مسد، او دی گردن دے اندر رسا کنایا بھی ہو سکتا کہ جہنم دی اگ والا رسا اللہ نے او دے گلے دے اندر ڈال کے انہوں جہنم دے اندر ڈال دینا ہے۔ اللہ فرماتے ان شانیہ کہم الابتر، میرا پیغمبر تیرا دشمنی ذلیل و خوار ہونا، یہ ابو لہب اے بیمار ہو گیا، دنوں کو چیچک دا مرض لگ گیا، یہ دی اولاد بھی یہ دے کولوں نفرت کرن لگ پئی، حکیم تے طبیب یہ دے نیڑے کوئی نہیں آندے، سونا بھی بڑائی تے مال و دولت بھی بڑائی، حتیٰ کہ ایڈا بدبو تے تافن آیا، یہ حالات توڑی زندہ تینوں ایک ٹوئے دے اندر انہاں پترہ نے پھینک دیتا، اتھائی مر گیا، ہونے دی لاش نو ٹکانے لاوانے تے کوئی نیڑے نہیں پہ لگدا، حتیٰ کہ پیسے دے کے تے کسی بندے نو مقرر کیتا گیا، اس نے اپنے نگ دوتے کوئی کپڑا چڑھا لیا، یہ کلو بدبو تے تافن آ رہی، وہ قریب تے گیا لیکن دور نہ سڑ سکیا، اتھائی فیصلہ کیتا گیا کہ اسے ٹوئے دے اندر جو پتھر مار مار کے اتھائی نونیاں اتھائی درگوڑ کر دے ہیں۔ اللہ نے جو وعدہ کیتا ہی میرے پاک پیغمبر جیڑا بھی تیرا دشمن ہوئے ان شانیہ کہوں الابتر اسانو ذلیل و خوار کر دے ہیں۔ اللہ اکبر، اساتن الکوثر ٹائم کیوں ہے؟ اساتن الکوثر عطا کیتا ساڑھے دا ہو گیا، چلو یارہ دا اساتن الکوثر جو عطا کیتا میرے پاک پیغمبر توڑا نام ہمیشہ رانے کام تسی دوئی کرنے فصل لے ربے کا ونہر، میرے پاک پیغمبر نماز بھی میرے واسطے تے قربانی بھی میرے واسطے تے وعدہ میرے پیغمبر تیرا نام ہمیشہ راسی تے تیرے دشمن دا نام جڑے بے نام ذلیل و خوار۔ اچھا آج پیغمبر دا نام ہی لوگ لے دے، ابو جہل دا نام ہی لوگ لے دے، ابو لہب دا ہی لے دے، لیکن انہاں دا نام مذمت نہ لے تے پیغمبر دا نام مدح اور تعریف نہ لے۔ اچھا حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے جنگی بدر دی گئی ہے، میں جڑوے لے ویکھیا میرے دائیں پاسے معاویہ تے میرے بائیں پاسے معوذ، اے دو چھوٹے چھوٹے صحابیین صاحبزادے، میں جڑوے لے ویکھیا تے دل دے اندر خیال کیتا میرا تے دفاع نہ کوئی نہیں کر سکنا، کہ میں خیال کیتا کہ تو یک زبان ہو کے بول پائے، آکھن لگے بلا اے دسا اے جڑا سامنے لشکر اے دے اندر ابو جہل کیڑا ہے؟ میں حیران ہوں اس میں انہوں کی ہے ابو جہل نہ لوگ بہت بڑا بندہ سردار ہے، میں پوچھا گل کی اے آکھن لگے اساں سنیا پیغمبر دا دشمن ہے، پیغمبر نو گالیاں تے مندے بکواس کردا، اساں قسم اٹھائیے یا تے جان دے دیاں گے یا انہوں ضرور قتل کر کے واپس آنے۔ جگہ میں انہوں دی گل سنی تے انہوں دا حوصلہ وے کیا، میرا بھی حوصلہ بلند ہو گیا، کہاں پتہ لگدا جو گھوڑے دوتے سوار ہے، میں اشارہ کر گیا کہ او ایندہ پینے ابو جہل، بس میری گل کرنی آئیے تو شہزادے تے نوجوان دوڑے، انہوں نے انہوں دے تے حملہ چکیتے، گرد و غبار بھی اڑ پئی، ابو جہل دا جڑا پتر اکرمہ جس حال نہ کوئی اسلام قبول نہیں کیتا، اس نے اگو حملہ کیتے، جڑا چھوٹا معوذ تے اٹھائی شہید ہو گیا، لیکن اتنی دیر دے اندر انہوں نے کاری ضربہ لا چڑیاں ابو جہل نو، وہ زمین دے تے پہ تے خون دے اندر لت پت ہو گیا، یہ جڑا بڑا معاذ آئی ایدی گردن کٹی ایدی بازو کٹی گیا، یہ دے اندر ایک نار آئی جے دے نالے دا بازو لٹک گیا، اس نے اپنے پاؤں دے تلے دے کے دے چھکیا تینوں پر وگا دیتا، عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر اے شہید ہو گیا۔ اچھا جڑوے نا ابو جہل دے تے حملہ کیتے تے زمین تے گرا دیتا، ہن واپس آ گئے، کہاں پتہ لگدا جو عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا گزر ہوندا ہے، اوے دن کے ابو جہل جڑا زمین دے
اوتے تڑپ رہا انہاں نے اودی گردن دے اوتے لت رکھی تے اودی گردن جدا کر دتی تلوار نال پیغمبر دی خدمت عالیہ دے اندر پیش کیتی اللہ دا پیغمبر فرماون لگا صدق اللہ نے سچ فرمایا اللہ نے میرے نال وعدہ کیتا ان شانیہ کا والابتر میرا پیغمبر جڑا تیرا دشمن ہونا ہے انہوں میں ذلیل و خوار کر دینا ہے تے اللہ دا وعدہ سچا ہو گیا اللہ اکبر اللہ دے نبی وقت پوچھے بھی آئی بھائی اودوں تے پہلا حملہ کہے کیتا دسیا گیا کہ معاذ تے معوذ نے پہلا حملہ کیتا رضی اللہ تعالی عنہ برحال سورہ دا خلاصہ مضمون ذہن وچ رکھو کہ اللہ فرمایا میرے پاک پیغمبر اساں تن الکوثر عطا کیتا ہے اور تساں دو کم کرو نماز بھی میرے واسطے قربانی بھی میرے واسطے تواڈے دشمن نو ناکام کرن دا وعدہ میں اے آج بھی جڑے انہاں کفار لوگ او جڑے آپس وچ باندھے انہاں دے کئی رسائل تے جناب انہاں دی اخبار دے تے گلاں سنی دیاں او آدھے کہ اساں مسلماناں دے بڑے فرقے بڑے فرقہ ادھر کیتا لیکن جداں نبی دی ذات دا نمبر آندا بت بریلوی دیوبندی اہل حدیث یہ وقت کوئی نہیں ویندے بس سارے اکٹھے ہو گئے انجے ہے کہ نہیں کیونکہ اللہ نے جو وعدہ کیتا ہے میرے پیغمبر اساں تیرا نام بلند کرنا ہے تے جڑا تیرا دشمن ہے انہوں ذلیل کرنا ہے دعا کرو اللہ سن عمل دی توفیق دے آخر دعواہم ان الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول الکریم